باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ہاتوا برہانکم ان کنتم صادقین صدق اللہ العلی العظیم صلوات بر محمد و اہل عزیزان کرام قدر دنیا تے ہر ذی روح کوئی نہ کوئی نظریہ رکھتی ہے جہدے چ روح ہے وہ کوئی نظریہ موجود ہے یہ ہو نہیں سکتا کہ روح موجود ہوئے تو وہ نظریہ ہی کوئی نہ ہو ہر ذی روح کوئی نہ کوئی نظریہ موجود ہے وہ ذی روح انسان بھی آتے ہیں ذی روح حیوان بھی آتے ہیں انساناں دے نظریات تے بعد گل کرنے حیوان دا بھی کوئی نظریہ ہے انسان تے بہرحال انسان ہے حیوان دا بھی نظریہ ہے ہر حیوان دو نظریے نے ایک وہ کھانا کھاندا ہے ایک وہ بچے پیدا کرتا ہے خوراک کھانا یہ بھی نظریہ حیوان دا وہ پٹھے کھاندا ہے یعنی اپنی غذا کھاندا ہے اس تو بعد یا انہوں پٹھے کھان دا پتہ ہے یا انہوں پھر بچے پیدا کرن دا پتہ ہے افزائش نسل دا پتہ ہے یہ انہوں پتہ ہے یہ دو نظریے دے تحت حیوان زندگی گزاردا ہے حیوان دا پہلے دن دا بچہ بھی ماں دے منہ والے پاسے نہیں جاندا اپنی خوراک والے پاسے جاندا ہے یہ مطلب ہے کہ وہ نظریے پتہ ہوتا ہے کہ اتنے میری خوراک ہے جدوں وہ جوان ہوتا ہے پھر جوان ہونے تو بعد وہ صرف ایک ہی کام کرتا ہے خوراک کھاندا ہے یا اپنی نسل اگے بداندا ہے یہ انسان تو علاوہ حیوان کی گل کر رہے ہیں کہ وہ صرف دو نظریے نے حیوان دے یا وہ کھاندا پیندا ہے یا بچے پیدا کرتا ہے یہ حیوان دا کام ہے تو جڑا انسان بھی یہ دوویں کام کرے وہ بھی حیوان ہی جڑا انسان صرف خوراک کھائے تو پھر بچے پیدا کرے وہ بھی حیوان ہی ہے انسانیت وہ کوئی نہیں انسان وچ اللہ نے ایک تیسری شے رکھی ہے جڑی نظریات نو تبدیل کر دی ہے اور اس شے دا نام ہے عقل وہ عقل دی وجہ تو انسان خوراک کھان تو علاوہ تے بچے پیدا شکریہ بچے پیدا کرن تو علاوہ وہ مذہب بھی رکھدا ہے وہ سیاست وچ بھی حصہ لیندا ہے وہ کاروبار بھی کرتا ہے وہ رزق حلال تے بھی توجہ کرتا ہے وہ جتنے نظریات نے نا جی وہ دو تے حیواناں وچ بھی ہے نے جیڑا بندہ روٹی شوٹی کھاندا ہے بڑے دھیان نال تے بڑے اہتمام نال یعنی مچھی مچھی لے کے آندا ہے پھر انہوں تلدا ہے پھر بہ کے آندا ہے انج کرو ہن انج کرو ہن انج کرو وہ جنہ بھی اہتمام پیا کردا ہے تے یا اپنی نسل نو اگے وداندا ہے ہور ککھ نہیں نہ کردا تے حیوان ہے انسان عقل رکھدا ہے عقل دی وجہ تو وہ مذہب بھی رکھدا ہے عقل دی وجہ تو سیاستدان بھی ہے ہر بندے دا سیاسی نظریہ بھی موجود ہے ہر بندے دا کوئی نہ کوئی مذہبی نظریہ بھی موجود ہے میرے محترم سامعین جڑا بندہ نظریہ رکھدا ہے وہ نظریے واسطے دلیل بھی رکھدا ہے جڑا نظریہ رکھے تے دلیل نہ رکھے وہ دا نظریہ غلط ہے جڑا بندہ نواز شریف نال ہے انہوں ہزار واری بندے چور آکھن وہ دے نال پکا ہے لیکن وہ دے کول بھی جڑا نظریہ ہے نا وہ دے کول بھی دلائل موجود نے وہ تو انہوں دلائل دے گا کہ ایٹمی دھماکہ کننے کیتا سی اے کننے کیتا سی او کننے کیتا سی جڑا عمران خان نالے کچھ ہو جائے انہوں بندہ عمران خان تو جدا کرنے واسطے دلیل دینی پائے گی ورنہ وہ مندہ نہیں عمران خان نال بندے نے انہوں کول بھی دلیل موجود ہے کیونکہ انہوں دا ایک نظریہ ہے جڑے نواز شریف نال نے انہوں دا بھی ایک نظریہ ہے انہوں کول بھی کوئی نہ کوئی دلیل موجود ہے عزیزان گرامی قدر یہ دلیل دین والا بندہ ہتھی نہیں پیندا ہتھی وہ پیندا جدے کو دلیل مک جائے اے جڑا قتل و غارت ہو رہی ہے نا سیاسی اور مذہبی یہ صرف دوجے بندے نو قتل کرن دی صرف وہ کوشش کردا ہے جدے کو دلیل کوئی نہ ہو جدے کو دلیل موجود ہے وہ دلیل دا جواب دلیل نال دیندا ہے میں مثال عرض کر دینا یہ جڑا وکیل آندا ہے کہ کوئی میرے کمرے چ نہ آئے میں تیاری پہ کرنا کل تاریخ ہے وہ اندر چھری لاندا ہے بغدہ تیز کردا ہے نہیں وہ دلائل دی تیاری کردا ہے کہ وہ اے دلیل دے گا تو میں مدے مقابل اے دلیل دیاں گا میرا مدے مقابل اے دلیل دے گا تو میں انہوں اے دلیل دیاں گا یہ مطلب ہے کہ جڑے دلائل رکھتے ہیں وہ ہتھی نہیں پیندے نہ کسی وکیل نے کدی رات نو تیل ملیا ہے تو نہ کسی چھری تیز کیتی ہے کہ سویرے جا کے میں مار دینا ہے وہ بھی دلائل واسطے کتاباں پڑھتا ہے وہ بھی دلائل واسطے کتاباں پڑھتا ہے تو سویرے جا کے اتنے جج دے سامنے پیش ہوندے نے فیصلہ وکیل نہیں کرتے
فیصلہ جج کرتا ہے، انہوں دا حق ہے دلائل دینا۔ تہاڈا کدی ویکھیا ہوئے وکیل ہتھیں پائے ہون، تمہیں پتہ ہے جدوں باہر نکلتے ہیں ہسدے ہسدے باہر نکلتے ہیں، آؤندے بھی نہیں تو ہسدے ہسدے آؤندے نے، وہ دلائل دے کھلاڑی ہوندے نے، دلائل دے۔ اگر کوئی وکیل آکھے نا کہ سویرے تاریخ تے پیش ہون تو پہلا میرا مد مقابل وکیل قتل کر دیو، سمجھو دے کول دلائل مک گئے، مولا تانوں جزائے خیر عطا فرمائے۔ سمجھو دے کوئی دلیل کوئی نہیں، دلیل ہوئے تے بندہ مارن دا کوئی مطلب نہیں، مار دے ہو نے جنہ کو دلیل ختم ہو جائے۔ اس واسطے میں سیاست دانا کے بھی عرض کیتی ہے کل پرسوں تھی کہ ایک دوجے نو مارو نا یارا، دلائل پیش کرو، کوئی دلیل دیو نا، دلیل ہے تو پیش کرو۔ مذہبی قتل بھی ادو ہی شروع ہوئے نے جدو بندیاں کو دلیل مک گئی۔ سانو بندیاں مارے، اساں دہشت گرد تیار نہیں کیتے، اساں خود کچھ حملہ آور تیار نہیں کیتے۔ ساڈے بچے چھری اپنے آپ نو مار لیندے نے، کسے نو مارنی سوکھی ہے کہ اپنے آپ نو مارنی سوکھی؟ کسے نو مارنی سوکھی ہے نا، جڑا اپنے سر چ مار لیندا ہے وہ کسے دے سر چ بھی مار سکتا ہے، پر نہیں، اساں تیار ہی نہیں کیتے۔ کیوں؟ اسی تے تیار تاں کریے جے ساڈے کول دلائل مک جان۔ اسی کل بھی دلائل رکھ دے ساں، اپنے مذہب تے اج بھی دلائل رکھ دے ہاں۔ پوری دنیا نو ساڈے تو سب تو پہلا غصہ اے وے کہ انہاں نبی تو بعد حضرت علی نو بلا فصل منے ہیں، بھائی منے ہیں۔ نبی تو بعد حضرت علی نو پوری دنیا تو افضل منے ہیں، بھائی منے ہیں۔ نبی تو بعد حضرت علی نو اللہ دا ولی منے ہیں، ہاں جی منے ہیں۔ اپنا امام منے ہیں، جی منے ہیں۔ نبی تو بعد علی جیسا کسے اور نو، علی جیسا کسے اور نو نہیں منیا۔ تے قرآن ہاتھ چ لے کے پیانے پہ پیغمبر تو بعد علی جیسا اسا کسے نو منیا نہیں۔ کیوں؟ علی جیسا ہے ہی کوئی نہیں، بھئی علی جیسا نہیں منیا تے قبلہ علی جیسا ہے ہی کوئی نہیں۔ اور اگر کسے بندے نو اعتراض ہے تو پھر مہربانی کر، پھر گولی لے کے نہ آ جا، اونج ساڈے کولوں دلیل مانگ، اسی دلیل دین واسطے تیار۔ مہربانی، شکریہ۔ میں ان دلیل توڑے ذہن چ رکھ دیتی ہے۔ آیتاں پڑھا ان تین آیتاں پڑھنا۔ یہ جڑے یہودی سن نا جی، یہودی وہ آ کے مسلمانوں نو آندے سن کہ یہودی ہو جو۔ کی گل ہوئی؟ مسلمانوں نو آندے سن یہودی ہو جو۔ عیسائی آ کے آندے سن نبی دے صحابہ نو عیسائی ہو جو۔ انہاں کہا کیوں؟ انہاں کہا قالو وقالو لن يدخل الجنت، جنت میں کوئی بھی نہیں داخل ہو سکتا الا من کان ہودن او نصارا، یا جنت میں یہودی جائیں گے اور یا عیسائی جائیں گے۔ جدوں انہیں گل کیتی ہے آ کے مسلمانوں نال، تے مسلمانوں کو تے تانوں پتہ ہے وہ بھی دو ہے سن جڑے جنت دے نوجواناں دے سردار نے، تے مسلمانوں کو وہ بھی سیدہ موجود سی جڑی بیبیاں دی سردار ہے۔ بھائی مسلمانوں نو غصہ تے لگنا سی، انہاں کہ یار سردار آنے جنت ساڈے کول نے تے سانو کی پہن دیو، یہودی ہو جو تے عیسائی ہو جو۔ انہاں کہا یہودیاں تو عیسائیاں تو علاوہ جنت وچ جا ہی کوئی نہیں سکتا۔ نہ نبی غصہ کیتا ہے، نہ اللہ غصہ کیتا ہے، نہ صحابہ غصہ کیتا ہے، کیونکہ اللہ نے آیت بھیجی کی۔ اللہ فرماندا میرے حبیب انہاں دی ہتھی پہن دی لوڑ نہیں۔ کی آندے نے؟ وہ آندے نے تہاں جنت وچ نہیں جانا۔ اچھا تے کنے جانا ہے؟ یہودی آندے نے اساں جانا ہے، عیسائی آندے نے اساں جانا ہے۔ اللہ فرماتا ہے کل ہاتو برہانکم ان کنتم صادقین، ان سے لڑو نہ، ان سے کہو اگر کوئی دلیل ہے تو لے آؤ۔ واڈی کیا بات ہے؟ اگر سچے ہو نا، اگر اپنی بات میں، شکریہ قبلہ، اگر اپنی بات میں سچے ہو تو کوئی دلیل لے آؤ۔ ایک ہن دوجی آیت مجیدہ پڑھ دینا، او جناب علی میں سورہ مبارکہ نمل چو پڑھنا۔ خالق کائنات نے سورہ نمل چ آواز دیتی، اللہ نے مشرکین مکہ نو پوچھے ہے امن یبدأ الخلق، ان بندوں سے پوچھ جنہوں نے بتوں کو پوجنا شروع کر دیا ہے۔ اے سمجھتے ہیں اسی پیدا ہوئے ہیں اپنے ابے دی وجہ تو، او پیدا ہویا اپنے ابے دی وجہ تو، او پیدا ہویا اپنے ابے دی وجہ تو۔ ایتھے بھی بندے انجی پیدا ہوندے نے کہ بارش نال ڈگدے نے، بولو وہ چندرے نال ڈگدے نے بندے۔ میں پیدا ہویا اپنے ابے دی وجہ تو، تسی اپنے ابے دی وجہ تو، تے ابے اپنے ابے دی وجہ تو، تے او ابے اپنے ابے دی وجہ تو۔ اللہ فرمایا بت پرستاں نو پوچھ امن یبدأ الخلق، اے ابیاں چوں اپنے آپ نو پیدا ہون والے سمجھن والے ہو، اے تے دسو سب تو جڑا پہلا ابا سی اونوں خلق کنا کیتا؟ کیا بات ہے بھائی، آباد رہو، بہت شکریہ۔ پہلے بچہ خلق نہیں ہویا، پہلے ابا خلق ہوئے۔ وہ پہلے بچہ خلق ہوئے کدوں؟ پہلے ابا خلق ہوئے۔ سارے جان دا ابا کون؟
حضرت آدم اللہ فرماتا دسو تواڈے ابے نو سب تو پہلے خلق کرنے والا کون ہے؟ ثم یعیدہ، اور پھر بتاؤ کہ جب مار کے دوبارہ اٹھائے گا وہ کون ہے؟ پھر اللہ فرماتا ہے وَمَن يَرْزُقُكُم مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ، اور زمین سے رزق پیدا کرنے والا کون ہے اور آسمان سے رزق بھیجنے والا کون ہے؟ میرے حبیب اگر یہ مشرک بھی کہیں نا کہ وہ اللہ ہے تو ان سے ذرا یہ پوچھ اِلٰہٌ ما اللہ، پھر اللہ کے ساتھ بھی کسی کو مان لیتے ہو؟ اس اللہ کے علاوہ بھی کسی کو مان لیتے ہو؟ وہ اس اللہ نو منن تو بعد تے پھر نال بتاں نو بھی من لیندے ہو؟ انہاں کہ ساڈے الہ نے، اے ساڈے معبود نے۔ اللہ فرمایا انہاں نال بھی لڑن دی لوڑ نہیں، اے تواڈے معبود نے، اے کی کردے نے؟ بارش پاندے نے، کوئی کڑیاں دیندا ہے، کوئی منڈے دیندا ہے، کوئی منگنی کراندا ہے، کوئی ویاہ کرا چھڑدا ہے۔ طلاقاں والا رب وکھرا ہے تے ویاواں والا وکھرا ہے، اساں وکھرے وکھرے رکھے نے۔ اللہ انہاں دا بھی غصہ نہیں کیتا۔ اللہ پاک نے فرمایا میرے حبیب کل اگر انہی کو مانتے ہو تو مانتے رہو، کل ان سے کہہ دے ہاتھو برہانکم ان کنتم صادقین، ان کے معبود ہونے پر اگر کوئی دلیل ہے تو لے آؤ۔ یہودیاں کو اللہ نے کی منگیا؟ شکریہ جی، دلیل۔ تے مشرکین مکہ کو کی منگیا؟ دلیل سے انچ ہے یہی اج دی مجلس ہے، قبول کرو۔ میں تھوڑے کو اجازت لینے لگا، قبول کرو۔ اللہ فرماتا ہے صرف دنیا نہیں، وَنَزَعْنَا مِن كُلِّ أُمَّةٍ شَهِيدًا، ہم حشر والے دن ہر نبی گواہی کے طور پہ لائیں گے اور نبی کو سامنے کر کے کہیں گے کہ پوچھ ان سے کہ یہ کیا کرتے رہے اور تو کیا کرتا رہا۔ ہر نبی آکھے گا اللہ تیری عزت کی قسم یہ سامنے کھڑے ہیں، میں دلیل مانگتا رہا یہ پتھر مارتے رہے۔ سار اٹھاؤ بھائی، میں دلیل مانگتا رہا یہ پتھر مارتے رہے، میں دلیل مانگتا تھا یہ قتل کو آتے تھے، قتل کردہ ہی ہوئے جدے کو دلیل کوئی نہ ہوئے۔ خدا دی قسم اللہ او رحیم تے کریم ہے، جڑا حشر والے دن بندہ حشر والے دن اللہ نو آکھے نا ذرا کو حساب کتاب کھلا رہا جے میں نماز پڑھ رہا ہوں، اللہ فرمائے گا اتھے ہی سی ہونے اتھے نہیں، اتھے نماز پڑھنی صحیح، اتھے روزے رکھنے سانی۔ آج حساب کتاب دا دن ہے، آج عمل دا دن نہیں، پر واہ کریم نماز پڑھن دی اجازت نہیں دیندہ، روزہ رکھن دی اجازت نہیں دیندہ، دوبارہ حج کرن دی اجازت نہیں دیندہ، تے کردہ کیے؟ اللہ فرماندہ تواڈے کول نبی دلیل لے کے آئے نے، تسی اگوں ہتھی پائے ہو، پھر تواڈے کول دلیل کوئی نہیں سی؟ نہیں۔ اللہ فرماندہ آؤ جہنم ہے اتھے میں تانوں سٹن لگا، آؤ جہنم ہے تو میں تانوں سٹن لگا۔ انہاں آکھیا تو ساڈا رب ہے، تو ہی خالق ہے، کوئی گنجائش ہے؟ فرمایا ایک ہے کہ فَقُلْنَا، اللہ فرمایا پھر ہم کہیں گے ہاتھو برہانکم، آج ہی کوئی دلیل ہے تو لے آ۔ بہت شکریہ، ہو گئی ہے مجلس، ہو گئی ہے مجلس۔ یہ دا مطلب ہے اللہ دنیا چ بندہ رہے تاں بھی دلیل منگدا ہے؟ بولو بولو، قیامت والے دن بھی دلیل منگدا ہے۔ ہر نبی کی لے کے آئے؟ ہر نبی کی لے کے آیا؟ سوٹا نہیں، دلیل ساڈے مقدر ویکھو، اللہ فرماتا ہے ہر نبی دلیل لے کے آیا ہے۔ یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم، اے لوگو تم کیا یاد کرو گے، میں تو وہ ہوں جس نے تم پہ اتنا کرم کیا ہے۔ باقی نبی دلیل لے کے آئے تھے، میں نے دلیل کو تم میں بھیج دیا ہے، میں نے دلیل کو تم میں بھیج دیا ہے۔ برہان تو مراد میرا نبی ہے، علماء متفق نے کہ اللہ فرماتا ہے ہم نے ایک برہان کو بھیجا، وَأَنزَلْنَا عَلَيْكُمْ نُورًا مُبِينًا، ہم نے ایک نور کو بھیجا۔ اور تفسیر صافی، تفسیر برہان، مجمع البیان، تفسیر عیاشی بحوالہ سید امداد حسین کاظمی، وہ فرماتے ہیں اس آیت میں اللہ نے دو بھیجے ہیں، ایک برہان ہے ایک نور ہے۔ نور سے مراد قرآن ہے، برہان سے مراد بطول کا بابا ہے۔ یہ مطلب ہے میرا نبی دلیل بن کے آیا ہے، خود بھی دلیل ہے تے دیندہ بھی دلیل ہے، خود بھی دلیل ہے، میں کی پڑھے دیندہ بھی دلیل ہے۔ میں قریب کر لی ہے مجلس، میں تھوڑے کو اجازت لینے لگا، دلائل دے کے تھک گئی۔ میں کی پڑھ رہا ہوں؟ دلائل دے کے، نبی خود بھی دلیل ہے۔ تو انہوں اگر یاد ہوئے تو ایک نبی کو اللہ نے بت تڑوائے سن، تو اڈے علاقے چ کی نام ہوتا؟ حضرت ابراہیم۔ شکریہ، حضرت ابراہیم علیہ السلام، وہ بت تڑوائے، اللہ آکھیا بت توڑ دے، انہوں آکھیا توڑ دینا ذرا بندے اگے پیچھے ہو لیں۔
وہ بندے اگے پیچھے ہوئے انہیں توڑ چھڑے تے وڈے دے منڈے تے کوڑا رکھ دیتا. اے قرآن ہے. اللہ فرماتا قالو انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم. تو قوم نے کہا اے ابراہیم ہمارے معبودوں کے ساتھ تو نے یہ کام کیا ہے. تو نے جنہیں کیتا ہوئے انہوں پتا ہوں. اب مینوں اتھوں اٹھا کے تساں کھڑے کنے کھڑے؟ ملک مرید کھڑے جنہوں پتا ہوں جنہیں کیتا ہوئے انہوں پتا ہوں. تو جی وہ تھوڑے تے پا چھڑے پہ میں نہیں کھڑیا تسی کھڑے تو نہیں نہ کھڑیا. اور یار تساں کھڑے مجمع چو کسی انہوں نے آکھے سٹیج سیکٹری نہیں میں بیٹھا سا مینوں اٹھا کے لے گیا نے ٹھیک ہو گیا. ہوں انہوں نے آکھا جا کے پڑھ ہوں میں آ گیا. یہ کام کنے کیتا؟ اور کی ہو گیا جی یار؟ ہاں ملک مرید صاحب کیتا ہے. ٹھیک ہے. تو وہ جا کھلو کے بندہ پوچھے اے مولوی بیٹھا سی پڑھن لگا سی وہ ٹائم بھی سی تے کنے اٹھا کے کھڑے ہیں تے تواڈے وچ کھلو کے ملک مرید آکھے اینا میرے لو دیکھو یار کھڑیا کنے میں اور جڑے بیٹھے سو بولو کی جے ملک مرید صاحب کھڑے ہیں نا. اتنے جا کے مینوں بھاشڑ نے کرسی تے وہ پڑھان تو بعد وسیم صاحب نے آکھیا ہونا کے پڑھ ہوں میں لینا ہوں یہ گل دسو بھی یہ کام کنے کیتا؟ ملک مرید صاحب نے. اچھا ہوں اتنے کھلار کے بندہ پوچھے ملک صاحب ہے مولوی تو پڑھن لگا سی انہوں ادھر کنے کھڑے تو وہ آخیا نہیں ہو سکتا ہے نہیں آؤ ہے جی. انہاں پوچھیا اے ابراہیم اے کم ساڑیاں بتاں نال معبوداں نال توں کیتا ہے؟ قال بل فعلہ کبیرہم. تو حضرت ابراہیم نے بڑے بت کی طرف اشارہ کر کے کہا اس نے کیا. تو آڈی کیا بات ہے سنو تسی تے بڑے چوپ ہو گیا سو کہ ملک مرید صاحب انج کیویں کر سکتے ہیں؟ وہ مرید انج نہیں کرتے ابراہیم تے پیر سی. کمال ہے یار. اوے مرید انج نہیں کر سکتا تے جڑا امام ہے امام نو پیر آندے نا تے جڑا سارے جاندا اللہ نے امام بنایا اس کیتا کی انہاں کھلو کے آکھیا ابراہیم آ ساڈیاں معبوداں نال کم تو شد کے جامع تو کیتا تو او کی فرماتے نے؟ کالا اس نے کہا بل فعلہ ان کے ساتھ یہ فعل اس نے کیا ہے. کس نے؟ کبیرہم جو ان کا بڑا ہے. او مونڈے تے دھر کے کوہڑا کھلوتا جے ہتھیار او دے کولوں برآمد ہویا تے ہاتھی میرے پیندی ہو او مونڈے تے دھر کے کھلوتا جے. میں کہ اللہ ایک ہی کیتا ہی تو تے کیسے انہو کانا صدیقا نبی. ابراہیم میرا سچا نبی ہے. سچے بھی اج دی گل کردے نے. قرآن انہوں سچا کہہ رہے ہیں قرآن انہوں صدیق کہہ رہے ہیں. تے کمال ہے او کی فرماندے نے او آندے نے میں تے نہیں کیتا. اینے کنے کنے ماسٹر فیر صاحب تے ہونا ہے نے بندہ انہاں تے پا چھڑے لے گیا سن نہیں وہ نہیں کیتا جنہاں کیتا ہے من اگر وہ آخر پہ ہی نہیں کیتا ہے وہ کی پہ کر دو. ابراہیم علیہ السلام دے متعلق بندہ سوچ بھی نہیں سکتا کہ ایڈا سچا نبی ہوئے تے جے پانی چھڑے رہے تے آخ میں پنے نے انہاں کیا کیا میں کہ اللہ سچے بھی ایسی باتیں کرتے ہیں. فرمایا آگے قرآن پڑھ. میں کیا سچا کیوں کہہ رہا ہے کہ اس نے توڑے ہیں؟ اللہ فرمایا ہم بندوں کو دلیل کی طرف لے کے آ رہے ہیں. صدقہ جامع راضی ہیں جی میں تو سا سنے ہم بندوں کو یا علی مہربانی کی بنا بیٹھو جی ہم بندوں کو دلیل کی طرف لے کے آ رہے ہیں. اللہ دنیا تے کی منگتا ہے؟ دلیل. آخرت تے کی منگتا ہے؟ دیکھو جی کی ہویا. اللہ فرماندا ہے وہ دلیل کی طرف لے کے آ رہا تھا سچا نبی. پنے وہ نہیں سن جدوں سا کہنا اینو پوچھو انہاں کہ کنوں انہیں کہا کنوں اینو جڑا موڈے تے کوہڑا رکھے ہے ایڈے ایڈے دے آنے نے. کہنے لگے ابراہیم اسی تے اتھے نہیں سا کوئی بندہ پن گیا تے اے دے مسکین دے موڈے تے کوہڑا رکھ گیا. کوئی بندہ پن گیا تو سا کوئی نہیں سنیا اس مسکین دے موڈے تے کوہڑا تر گیا. مسکرا کے خلیل خدا نے فرمایا جو مسکین ہوتے ہیں نا وہ معبود نہیں ہوتے. ہائے ہائے معبود غنی ہوتا ہے وہ مسکین اور محتاج نہیں ہوتا. وہ صمد ہوتا ہے وہ بے نیاز ہوتا ہے وہ اتنا محتاج نہیں ہوتا. انہاں کیا پھر اللہ فرماندہ ہون سوچ کیوں اسا کیا سی اینے پنے نے فرماندہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون.
پوچھو اس سے تم تو یہاں نہیں تھے یہ تو یہیں تھا اور تسی ایتھے نہیں سو اے تے ایتھے سی اینو پوچھو اے دے مونڈے تے کوڑا کنے رکھے ہے اور اینو پوچھو اے دے مونڈے تے کوڑا کنے رکھے ہے لقد علمتا ما ہاؤلائی ینطقون کہنے لگا ابراہیم تو جانتا ہے نا کہ یہ نہیں بولتے تو جانتا ہے نا کہ یہ نہیں بولتے فرمایا میں بڑی دیر سے کہہ رہا تھا نہ بول سکتے ہیں نہ سن سکتے ہیں نہ دیکھ سکتے اور محتاجوں کو ماننے والوں اور محتاجوں کو ماننے والوں اسے مانو جو سمیع بھی ہے اور بصیر بھی ہے تو کیا بات ہے انہاں نوں جدوں دلیل دتی ہے نا تے اللہ قرآن چ فرماندا ہے ثم نکسوا علی رؤوسہم اللہ فرماندا ہے وہ سر کے بل ہو گئے سر کے بل دی پنجابی کراں سر پر نے سے الٹے سر دے الٹے اے حضرت ابراہیم نے بندے سر پر نے لکوں جفا مار کے کیتے نے دہ صدقے راضی ہاں جی ہو گئی ہے مجلس کہا دے نال دلیل نہ یہ دا مطلب ہے نیرا لکوں پھڑ کے تھلے سٹن نال بندہ سر پر نہیں ہوندا کسے ویلے دلیل ٹکا کے دتی ہوئے تے بندے سر پر نے ہو جاندے نے ایک تو میں دسدا سیالکوٹ والے ہو جنوں لکوں پھڑ کے سر پر نے کیتا ہوئے نا او سیدھا ہو جاندا جے تساں غور ہی نہیں فرمایا میں آنا جنوں لکوں پھڑ کے پٹھا کیتا ہوئے او اٹھ کے سیدھا کھلو سکتا ہے جڑا دلیل نال سر پر نہیں ہویا ہوئے اور سیدھا اے دلیل نال سر پر نہیں ہوئے سن آؤ پھر میں نتیجہ دیاں انہاں صلاح کی کیتی ہے صلاح تے چاہی دی سی اے کہ یارا اے دلائل دیندا ہے اسی بھی دلیل لے ہونے ہیں ایڈی پڑھیا لکھا کو بندہ لے ہونے ہیں انہاں جڑی صلاح کیتی ہے سنو تو میں تواڈے کول اجازت لواں اللہ فرماتا قالو حرکوہ سارے صلاح کیتی آگ کٹھی کرو بالن کٹھا کرو انہوں آگ لاؤ انہوں وچ ساڑ کے مار دیو ہون پتہ لگ گئی مارن دا پروگرام او بنا دینے جنہ کو دلیل کوئی نہ ہو کیا بات ہے مولا تو انہوں جزائے خیر دے وے یہ دا مطلب ہے خلیل دا پروگرام قتل دا بڑے ہیں تے اس واسطے بندیاں کو دلیل کوئی نہیں سی مصطفیٰ دا پروگرام پڑے ہیں تے صرف اس واسطے لوگاں کو انہوں دے سامنے اور یارہ دلیل کوئی نہیں سی اللہ دی دلیل مجسم ہو جائے تو انہوں مصطفیٰ دیں کی سنیں جے وہ میرے نبی کول دلیلہ نہیں اللہ فرماتا ہے میں نے تمہارے سامنے برہان کو بھیجا نبی خود بھی دلیل ہے دلیلہ دے دے کے دلیل تھک پئی دلیلہ دے دے کے دلیل تھک پئی تے اللہ کی فرمایا اے قرآن اے سورہ مبارکہ میرے کو آل عمران ہے راضی رہنا اللہ فرماتا ہے میرے حبیب کیا ہوا فرمایا انا مثل عیسیٰ عند اللہ کمثل آدم اللہ یہ کہتے ہیں کہ عیسیٰ کا باپ ہی کوئی نہیں تو یہ دنیا میں کیسے آ گیا میرے حبیب تو نے کیا کہا فرمایا میں نے دلیل دی ہے کہ اس کی تو ماں ہے باپ نہیں ہے آدم کی تو ماں بھی نہیں ہے اور اس کا باپ بھی نہیں ہے جو اللہ بغیر ماں باپ کے بنا سکتا ہے وہ بغیر باپ کے کیوں نہیں بنا سکتا تے اگوں آندے نے نہیں جدوں نہ کہنا نہیں اللہ پاک نے فرمایا میرا حبیب کی آندے فرمایا ایڈی وڈی دلیل نے دلیل دیتی ہے دلیل نے دلیل دیتی ہے اگوں آندے نے نہیں اللہ فرمایا ہن اے دے پیچھے بھی ایک علاج ہے پیچھے ہولی گولی دے دیئے ادوں جدوں لائٹ جا مسئلہ ہوئے تے جدوں نہ گولی اثر کرے تو پھر ادوں ہولی دے دیئے کہ پاری بس پاری نو ذہن چ رکھو ہن اللہ پاری دعائی نبی نو دسیے کی فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم میرے حبیب یہ علم کے بعد بھی تیرے جیسے عالم کو بعد بھی تجھ سے بحث کرنے کے بعد بھی نہیں مانتے جی نہیں مانتے فرمایا ہن اے گولی کام نہیں دیتا ہن کی کریے فرمایا پھر فقل تعالو نادو ابنانا و ابناکم و نسانا و نساکم و انفسنا و انفسکم ثم نبتہل فنجل لعنت اللہ علی الکاذبین اگر دلیل کی دلیل کو نہیں مانتے تو پھر اولیاء جن کو نام ماننے پر لعنت آ جاتی ہے رکھن علماء قرآن تے میرے انگو ہاتھ دسن کنہ نو حضور لے کے آئے نے مبالغ
میرے کو جڑا قرآن ہے الحمدللہ لکھیا ہے دیوبندی دوستاں میں، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا کو لے کر رسول گئے، یہی گئے نے، یہی گئے نے۔ تہاڈا کی خیال کو ہو گیا اور موبائل یہی گئے، یہی گئے۔ جڑی گل تو تسی پریشان ہو وہ میرا قصور ہے، جی میں لکھیا ہے میں پڑھ دیتا ہے۔ اگر اوویں میں نہ پڑھدا تے تہانوں کسے بندے آکھنا سی تہاڈا ذاکر تہاڈا مولوی ہاتھ وچ قرآن لے کے تے غلط پڑھ گئے، کیونکہ اساں اوتے رضی اللہ لکھیا ہے۔ اے علیہ السلام کی لگدا سی آکھن دا، تسی علیہ السلام منو پر جویں لکھیا ہے اوویں تے پڑھو، تے جویں لکھیا ہے میں پڑھ دیتا ہے۔ اگلی گل دی تساں پریشانی نہیں لینی، تسی پریشان ہو، تہاڈا مسئلہ ہو رہے میرا ہو رہے۔ تہاڈا مسئلہ کی ہے دسنا؟ تہاڈا مسئلہ ہے کہ انہاں علی علیہ السلام نو بھی رضی اللہ لکھ چھڑیا تے زہرا نو بھی رضی اللہ تے حسنین نو بھی رضی اللہ۔ یہ تہاڈا مسئلہ ہے، جڑی میری سوچ ہے وہ ذرا ہو رہے انہوں سن لو۔ میں سوچنا کوئی گل نہیں، کوئی گل نہیں، رضی اللہ ہی لکھتے رہن۔ یہ موبائل چ جان والے جی نہ بدل دین کتے، مہربانی کرن رضی اللہ ہی لکھتے رہن۔ علی علیہ السلام نو بھی رضی اللہ لکھن، زہرا نو بھی رضی اللہ لکھن، حسن مجتبیٰ نو بھی رضی اللہ، شبیر بھی رضی اللہ، کوئی گل نہیں۔ رضی اللہ نے تاں بھی یہی گئے نے، بولو یار، تے جی علیہ السلام نے یہی گئے نے، تے رحمت اللہ علیہ نے۔ تانوں ایک گل دساں، یہ جڑے علیہ السلام آندے ہو حضرت علی نو، تہاڈا بھی احسان کوئی نہیں، تے جڑے رضی اللہ آندے نے انہاں دا بھی احسان کوئی نہیں، تے جڑا کرم اللہ وجہہ آندا ہے او دا بھی احسان کوئی نہیں۔ یہ سابقے تے اللہ کے ہوندے نے، ایک پہلے تے ایک بعد۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، علی ایتھے نے، حضرت لائے بڑی بہادری کیتی ہے، رضی اللہ تعالیٰ عنہ بڑی بہادری کیتی ہے۔ تو حضرت تے رضی اللہ دوویں بھی لا چھڑے نا تے علی پھر بھی علی ہے۔ تسی احسان کوئی بندہ نہ کرے، زہرا تے پھر بھی زہرا ہی ہے، حسن تے پھر بھی حسن نے، حسین تے پھر بھی حسین نے، رضی اللہ گئے نے تے پھر یہی گئے نے۔ ایک سواد ہے، میں تے دلیل دینی ہے، ہتھی پہن والا سی بندے ہی نہیں، دلیل دے دینا۔ یہ چار رضی اللہ نے نا، اے قرآن دی سائڈ تے لکھے نے چار رضی اللہ، علی بھی رضی اللہ۔ وہ یار لکھے نہ کیجئے، اوتھے ماسٹر تے پرچہ ہو گیا ہے، وہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم لکھیا کتاباں جڑیاں نویاں آئیاں، وہ کوئی شیعہ ماسٹر سی، وہ سکھ چھڑیا صلی اللہ علیہ وآلہ وسلم، انہیں وچ صحابہ ہی پڑھے ہی نہیں۔ وہ منڈیا شکایت کی تھی، انہوں نے کہا صحابہ دا منکر جے۔ میں ٹیچر رہا، میں ساریاں گلاں جاننا، جڑا نصاب ہوئے نا پڑھانا چاہیے، اور نصاب پڑھانا ہے، باقی عقیدہ اپنا اپنا۔ تہاڈا کی خیال ہے اہل حدیث ٹیچر نہیں؟ اہل حدیثاں ٹیچر کوئی نہیں؟ دیوبندی شیعہ تے نصاب تے پڑھانا ہے؟ تسی یہ گل تے دسو، اے جڑے عیسائی بچے پڑھتے ہیں وہ ساڈیاں سکولاں چ، وہ اسلامیات لازمی ہے، وہ یاد نہیں کرتے، وہ پیپر نہیں دیندے، وہ پاس نہیں ہوندے۔ بولو یار، وہ یہ مطلب ہے کہ انہوں نے غرض بھی کوئی نہیں، لیکن نصاب تے پڑھنا ہی پینا نا۔ نصاب چ لکھا صلی اللہ علیہ وآلہ، بوا بند کرو، وصحابہ وسلم، جڑا آئے ادھروں دی آئے۔ میرے تو بعد پڑھنا کسے نہیں، تو میں ہی پڑھنا، میں چھڈن لگا، تو ہاں توجہ فرمانی۔ عزیزان گرامی قدر، اے رضی اللہ نے چار کنے، بولو کنے؟ چار رضی اللہ۔ دلیل دین لگا، ہتھی پینا اور گل ہے، دلیل دینا اور گل۔ جنہوں دلیل نہیں آتی وہ ہتھی پوے گا، دلیل تے جواب دے۔ یہ جڑے چار نبی میدان مبالہ چ لے کے گئے نے جھوٹیاں دے مقابلے تے، یہ بھی رضی اللہ، تے جڑا سارا پنڈ پیچھے سی وہ بھی رضی اللہ ہی سڑنا۔ اور یار جڑے صحابہ پیچھے سن وہ بھی رضی اللہ، تے جڑے ازواج رسول پیچھے سن وہ بھی رضی اللہ۔ پھر ایک گل ماننا، پھر اللہ دیا بندیا اور سانو کی آنا ہے، ادھر لائٹ کیویں پڑھاں؟ یہ جڑے نبی چار لے گیا وہ بھی رضی اللہ، تے پیچھے سارا پنڈ بھی رضی اللہ۔ رکھ پھر قرآن تے ہاتھ، پھر نہیں نہ سارے رضی اللہ بھی ایک ہو جائے۔ سبحان اللہ، جو ایک ہو جائے ہوندے تو سارے ٹر جاندے، اور ایک ہو جائے ہوندے تو سارے ٹر جاندے۔ جمع دے تے اگے ہی سیگے موجود نے، اور جمع دے سیگے موجود نے، جنیاں مرضی بیبیاں چلیاں جاندیاں، جنہیں مرضی بچے چلے جاندے، تے جنیاں مرضی نبی دیاں جاننا چلی جاندیاں، نفس رسول بن کے بھی جاندے۔ یہ دا مطلب ہے اے خاندان کمال ہے، کدا؟ علی دی زوجہ تے علی دی اولاد، اے آل محمد، اے آل محمد۔ لوکاں نے پورا زور لا کے تو انہوں رضی اللہ لکھے ہے، تے پھر بھی تسی رضی اللہ دے برابر نہیں آئے۔ ہاں مولا تو انہوں جزائے خیر عطا فرما۔ نبی لے کے گئے نے، جڑی تازہ ترجمہ بدلیا نے وہ سن لو۔ ترجمہ کی بدلیا نے؟ وہ سی نا بیٹوں کو لاؤ، ہم بیٹوں کو لاتے ہیں،
بیبیوں کو لاؤ، ہم بیبیوں کو لاتے ہیں. ایک لفظ انفسنا وانفسکم، تم اپنے جانوں کو لاؤ، ہم اپنی جانوں کو لاتے ہیں. اور طاہر القادری تے بھی الزام لگ گیا، یہ بھی رافضی ہے. رافضی سانو آندے جے نا، تے ہولی ہولی رافضی ود دے جے پہ. اساں ککھ بھی نہیں کیتا، تے طارق جمیل بھی رافضی، تے طاہر القادری بھی رافضی، تے ظہور احمد فیضی بھی رافضی، تے مودودی بھی رافضی. اہاں تے کسے نہیں سدیا، آپ ہی ہولی ہولی بندے وچ شامل کری آندے نے. یہ انہوں آدھے نے رافضی. انہیں کی لکھا؟ اس آخیا اگر قرآن پڑھا جائے نا تو اور ہے، تاریخ پڑھی جائے تو اور ہے. تاریخ میں علی صحابی رسول ہے، قرآن میں نفس رسول ہے. تو غور فرمایا نوجوان. اور نفس اندر نے جان نو، یہ مطلب ہے نبی آ کے اسی پترا نال بھی آنے ہیں، بیبیاں نال بھی، تے جاناں بھی لے کے آنے ہیں. انہاں صاحب لایا پہ طاہر القادری بڑا نقصان دے گیا سانو. اے علی نو نبی دی جان لکھ چھڑیا کہ نبی دی جان بن کے علی گئے نے. علی کو نبی دی جان ہے. میرے عزیزو شیعہ سنی متفق نے کہ علی نبی دی، بولو علی نبی دی، سارے نہیں بولے، علی نبی دی جان ہے. جان ہے تے جہان ہے. جڑا تازہ ترجمہ کیتا نے دلوں جان والی گل وچوں کڈ کے، او کی کیتا نے؟ 5ویں جماعت دی اسلام یاد خرید لو، 88 روپے دی آؤندی جی. او میرا بک ڈی پوجا مینوں لو کی ویندے ہو؟ میں کتاباں بیچنا، میں تے نا رکھ لو، او دے لکھے گا جی. انہاں فرمایا، نبی نے فرمایا تم بیٹے ہم بیٹے، تم عورتیں ہم عورتیں. پھر تے نال فرماتے نے، پھر نبی نے کہا انفسنا و انفسکم، تم خود آ جاؤ ہم خود آ جاتے ہیں. یہ مطلب ہے کر چھڑے ہی نا نفس دا ترجمہ خود. تو تے چالو ہویا سا کہ علی نو جان نہ مننا پہ، خود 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 پھنس گئے ہیں. جے تے نفس دا ترجمہ خود ہے نا، تے پھر نبی کے خود کو علی کہتے ہیں. تو غور ہی نہیں فرمایا، سر اٹھاؤ نا. جے نفس دا ترجمہ خود ہے تو پھر نبی کے خود کو. میں تو جدوں ملک مرید صاحب آکھیا اٹھ پو تو میں خود ہی اٹھیا کہ تساں اٹھائے. خود اٹھیا اوتھے بیٹھا سا، انہاں آکھیا آ جا، تے خود خیر ہوئے تہاڈی. خود کینوں آندے؟ اپنے آپ نو. اپنے آپ نو یہ مطلب ہے نبی دے خود دا نا علی ہے. نبی دے خود دا نا علی ہے. پھر من ہونا کی شب ہجرت نبی چلے گئے تھے بستر کسی کو دے کے نہیں گئے، خود کو دے کے گئے. صدقے جاؤ خود. چھتی پور شاہ جی ٹائم کوئی نہیں جی میرے کو، اتھے ہی مار لو نعرہ مار لو، ضرور مار لو. حیدری یا علی. اللہ پاک انہوں دی زبان ٹھیک کرے، اللہ نے زبان پلٹا دے بحق لسان اللہ. میرے محترم سامعین، ہاں نبی یہ مطلب ہے نبی خالی چھڈ کے نہیں گئے، خود نو. اے صاحب نال سمجھو خود ہی لیٹے سن. اے سمجھو رسول غیر نہیں، سمجھو کہ خود لیٹے سن. یہ مطلب ہے شب ہجرت صرف پیغمبر نے نعوذ باللہ اپنی جان نہیں بچائی، بلکہ لوگوں کو بتایا ہے جو جگہ میں خالی کروں نا وہاں مجھے خود کو بٹھانا ہے. سبحان اللہ. جو جگہ میں خالی کروں وہاں کوئی میرا خود ہی آ صدقے جاواں. میرے عزیزہ 5 گئے نے مبالغ. نبی نو اتھے رکھیے، ایک نبی دی بیٹی، ایک داماد، 2 نواسے. ایتھے علی نو رکھیے، ایک سسر، ایک زوجہ، 2 بیٹے. ایتھے حسن نو رکھیے، ایک حسن دا نانا، ایک حسن دی اماں، ایک حسن دا بابا، ایک حسن دا بھائی. ایتھے حسین نو رکھیے، ایک حسین دا نانا، ایک حسین دا اماں، ایک حسین دا بابا، ایک حسین دا پرا. 14 تعارف ایک نال، باقی 14
पंजां दा कट्ठा करावां। एक अबू तालिब दा भतीजा है, दूजा अबू तालिब दा बेटा है, तीजी अबू तालिब दी नूह है, दो अबू तालिब दे पोतरे ने। अबू तालिब दे एक पोतरे नूं नबी ने उंगली नाल लाया, दूजे पोतरे नूं इत्थे बिठाया। अज इत्थे बच्चा बिठाओ, इत्थे इत्थे चुको या इत्थे बिठाओ, वो बच्चा अगों भी वेखेगा पिछों भी वेखेगा। अगों भी नबी दे पुत्र ने वेख्या, पिछों भी नबी दे बेटे ने वेख्या। अगे दुश्मने तौहीद सन ते पिछे वेख्या कि रिसालत ते इमामत दे दरम्यान इसमत बुरके च आ रही सी। शब्बीर ने इत्थे चढ़ के जो वेख्या ना कि जेड़ी अम्मा मेरी बाजार कदी नहीं गई, दुकान ते कदी नहीं गई, सौदा खरीदन कदी नहीं गई, अम्मा बाहर आ गई है। अम्मा अम्मा अगरचे अगे नबूवत का पर्दा है, पिछे इमामत का पर्दा है। जो मां नूं टुरदे घरों निकल के मैदान मुबाला तक आउंदिया वेख्या, उदण ही यकीनन शब्बीर ने तय कर लिया सी, ले नाना तू दीन वास्ते धी घर नहीं ना रखी। अज जदों दीन ते औखी बनी मैं भी धी लैके निकलांगा। मौला तुहानू जज़ाए खैर देवे। धी धी अपना घर समझ के बौकर फेर दी। बोलो ओए धियां जड़ियां ने, बोलो पुत्रो तुहाडे नाल धियां कीमती ने, जरा तुसी बड़े कीमती हो, लेकिन तुहाडे नाल फिर धियां ज़्यादा कीमती ने। बच्चिओ गुस्सा ना करना, तुहाडे ते असां लड्डू वंडे सन, धियां ते लड्डू नहीं सन वंडे। तुहाडे ते वाजे वजे सन, धियां ते असां वाजे नहीं वजाए। खर्चा तेनू घट दईए तो तेरी अपनी धी नूं ज़्यादा दईए तो बच्चिया तू आना कि इनू किहड़ी लोड़ है, पुत्र मैं हाँ कि ए। जदों असीं धियां ते खर्चा करिए तो नौजवानों गुस्सा नहीं करना, क्योंकि वो कीमती ज़्यादा ने। मिसाल दे देना, तुहाडा लोहे का समान सारा वेड़े च पिया, वेड़े च साइकिल, चुल, चिमटा, सारा समान इस किस्म का, दाबड़ा, बाल्टी, लोहे का समान वेड़े च। ते सोना एक तोला भी है, ते अंदर ते पिछे पेटी है, पेटी दे विच एक छोटा बक्सा है, बक्से दे विच छापर है, छापर दे विच एक तोला है। हुण बच्चिओ नौजवानों समझ आई जे, जिन्नू लोकां कोलों लुकाईए वो शै कीमती हुंदी। ओए पुत्र भी कदी किसे लुकाए ने? बोलो ओ यार पर्दा किदे तो कराईदा? धीआं तो। ਇਹਦਾ मतलब है जिन्नी शै पर्दे च रखीए तो जिन्नी लुका के रखीए उन्नी कीमती हुंदी है। पुत्रां नूं असीं बाहर कढ दिंदे हां, धीआं नूं अंदर पो, पर्दा कर, क्योंकि पुत्रां नालों धीआं ज़्यादा कीमती ने। बोलो मेरे नाल, बोल खां तेरियां मेरियां इन्नी कीमती ने। अली दियां धीआं, नबी दी बेटी आबाद रवो जना, ये पर्दादार हुंदियां ने और इन्हां दा मिजाज वखरा हुंदा। प्यो बाहर होवे ते पुत्र फोन करदा है, अबू है मैं भेजना पिया व्हाट्सएप ते तेनू एक फोन एदे नाल दा लैके आउणी, व्हाट्सएप लैके आउणी। कोई आंदा मेरे वास्ते घड़ी लैके आउणी है, मैं कंपनी लिख के भेजी है। तुहाडा तजर्बा ना होवे तो मेरा तजर्बा है। धी जदों फोन करेगी सिर्फ पूछेगी कदों आउणा जी अबू। धीआं दा अल्लाह मिलाबाद रवो बई, मिजाज वखरा बनाया है। ये धीआं नूं जेड़े वारस नहीं समझदे वो समझदे ने असां इत्थे रहना, तू तो बेगानी है, तू तो किसी के घर टुर जाना। हाँ भाई ठीक है, जिन्हें टुर जाना होवे वो इस घर च बौकर फेरदी है कि नहीं, सफाइदियाँ करती है कि नहीं, और बोलो कैलेंडर लाती है कि नहीं, और संवारती है, संवारती है। एक दिन ऐसा आउंदा जो मां दसदी है तेरी शादी करीब है, सारे घर नूं वेख के आंदी है हुण मैं इत्थों टुर जाना। वो आंदी है तेरा वीरां दा घर है, तेरे प्यो दा घर है, जो मर्जी आवी, लेकिन असली घर तेरा वो है। मेरे अजीज दोस्तों, धी दा औखा टाइम मैं पढ़न लगा, लंबी नहीं मैं करता। बाहर ढोल बजते हैं, वाजे बजते हैं, बेल्लां हुंदियां ने, हिज मालो तो बंदे नचते हैं। अंदर औखा वेला, औखा वेला उस धी ते हुंदा है जिहड़ी अम्मा दे हत्थ ते चाबियां रखदी ते नाल दसदी है उत्थे निक्के वीर दे कपड़े पै जे, सदके भाई सदके मिल गया हो मेरे नाल। उत्थे वड्डे वीर दे कपड़े आबाद रवो जी, उत्थे अब्बू अम्मी पैसे रखते हैं, अम्मी उत्थे छोटे वीर दे शूज़ पै ने, अम्मी इत्थे है पिया, अम्मी इत्थे पिया ते चोली चाबियां रख दी है मां दे हत्थ ते। मेरे लो वेखी किसी का दिल उछल के बाहर ना आ जाए, औखा जुमला है। पूरी कायनात दियां धीआं चाबियां देंदियां औखियां होईयां ने। हुसैन मजलूम दी धी चाबियां लैंदियां औखी होई। अकबर दी मां अकबर दे कमरे दी चाबी भी रखती सी, कासम दी मां कासम दे कमरे दी चाबी, हजरत अब्बास दी ज़ौजा हजरत अब्बास दे कमरे दी चाबी। चाबियां हत्थां ते वेख के सुगरा पी आंदी सी, मैं कोई खोलने ने।
तुसा आना कोई नहीं, मैं बचना कोई नहीं। आबाद रहो भाई, मैं करीब हाँ। जनाब सजदा सकीना सलामुल्लाह अलैहा दे मुसाहब पढ़ने ना, मैं तां धी दी गल शुरू की है, मैं करीब आ गया, आंसू आ गया, बस मस्तूरात उठा लेनगियां ताबूत, तुसा बस इत्थे ही सलाम कर लेना, मैं 2-4 जुमले जरूर पढ़ देना। औखा टाइम उदों हुंदा जदों धी आखिरी वेले भरावां नूं मिलदी है, जदों निकाह हो जाता है, मां नूं मिलदी है, चाचियां नूं मिलदी है, फुफियां नूं मिलदी है, सहेलियां नूं मिलदी है। जिहड़े मेरे नाल ते बैठे हो बंदे, तुसी तावन करो, इन्हां बच्चियां नूं गल सुनाइए, इन्हां दा ते तजर्बा नहीं, जदों इन्हां दियां जवान होणियां ने, असां होना ही कोई नहीं, मेरा ख्याल इन्नियां नहीं जिंदगियां ने, इन्हां बच्चियां नूं तजर्बा हो जाएगा। और जदों आखिरी वेले कोई बीबी आंदी है ना, राह दिओ, प्यो नूं मिलन दिओ, प्यो नूं मिलन दिओ, उदों फिर भावें डोली च होवे ते डोली चों बाहर आ जांदी, कार च होवे सदके जावां कार चों बाहर आ जांदी। 50 साल तो उत्ते बंदे मेरे नाल तावन करो, मैं सीख पिया ना, बाहर निकल के झोली दी विछड़ी 8-9 साल दी विछड़ी, 8-9 साल दी झोली प्यो दी छड़ जांदी है, ते 20 साल दी हो के सीधा सिर इत्थे रखदी है, उदों पैरां ते ओने जमीन निकल जांदी है प्यो दी। जदों इत्थे नाल लग के धी आंदी है, कोई मूँह चों बोलिया माफ़ कर मेरे बाबला, कोई गल निकल गई होवे, मैनू माफ़ कर दई, मेरा जनाजा किसे सदके जावां, मेरा जनाजा किसे दे घरों उठना ही वे, मेरा सुल्तान बाबर। ते प्यो नाल ला के की आंदा, वो आंदा क्यों रोनी है, वो आंदी अब्बू मैं तेरे घरों टुर चली हाँ, वो आंदा कित्थे टुर चली है, क्यों जुदाई पै गई है तेरी साडी, किन्नी को जुदाई। प्यो आंदा बेटा फिक्र ना कर, असी जिउने हाँ, कल 12-1 बजे उन्होंने घर वलीमा होगा, मैं भी आवांगा, तेरे 3 भरा भी आउणगे, तेरे 2 मामू भी आउणगे, तेरे 4 चाचे भी आउणगे, नानके भी आउणगे, दादके भी आउणगे। आओ भाई जे रोने आ ते हस लो, जिन्हों हासा आउंदा वो हसे, जिहड़ी मैं गल करना मैं तो सिर्फ दुनिया की प्याजे गल करना। नाल ला के प्यो आंदा कल 2 बजे तक मैं भी, मेरे पुत्र भी, तेरे मामे भी, तेरे चाचे भी, सारे आवांगे। और जिस धी नूं प्यो यकीन न रखे कल सारे आवांगे, चुप ते ओ नहीं करदी। 10 मुहर्रम सी, डीगर दा वेला सी, 4 कदम ते शिमर खलोता सी, नाल ला के हुसैन पे आंदे सन कल ना मैं होना ही, ना चाचा अब्बास होना ही, ना वीर अकबर सदके जावां, सज्जाद अगे फरमाइशा ना करी, पूरे पूर दा कला मलाई, वीर अगे फरमाइशा ना करी। जेड़ी शै गजा वास्ते लभी हो खा नहीं, जिथे मौका मिलिया उत्थे लेट जाई, सराहना ना मिलिया इट थले रख नहीं, वीर अगे फरमाइशा। सारे एक बारी आखो, तेरा वीर मुसाफिर है, तेरा वीर मजलूम है, जुल्म दा शिकार है तेरा वीर होना। बेटी वीर नू कोई फरमाइश, सारे आखो वीर नू कोई फरमाइश ना करी। फिर मैं इत्थों शुरू करना बीबी दी मुसीबत दे 2-3 जुमले। खुदा दी कसम पता नहीं प्यो दी वसीयत नू इस बीबी किवें पल्ले नाल बद्धा। जदों आखिरी साह बीबी दा निकलन लगा ना, आवाज़ आउंदी है वीर गवाह रही। मैनू 10 मुहर्रम दी डीगर नू प्यो ने आख्या सी कि इस मजलूम ते मुसाफिर वीर ते फरमाइशा ना करी। मैं तेरे ते कोई फरमाइश कीती है, कोई शय मंगी है नहीं। बीबी ने आखिरी जुमला फरमाया, बीबी फरमाया वे वीर प्यो नू जाके दसी, जदों कदी तेरी भी मुलाकात होई तो मेरी भी, गवाह रही मैं तेरे कोलों कफन दी फरमाइश भी नहीं कर। इन्हां शाम दे लोगों कोलों कफन भी ना मंगी। आबाद रहो भाई। 3 बैन पढ़ना बीबी दे तो मैनू इजाजत दे दिओ, मौला तुहानू जज़ा देवे। 3 बैन ने, तुसी मेरे नाल रलो। सिर्फ 2 बीबियां प्योवां नू जिड्डियां लाडलियां सन, एडियां लाडलियां प्योवां नू तियां गुजरियां ही कोई नहीं। अज भी तियां है ने पर इंज नहीं। एक मुस्तफा है, एक शब्बीर, एक नाना है, एक नवासा है। एक एक लफ्ज़ तुसी आखो, एक एक मैं आना, ताकि मजलिस मुकम्मल हो जाए। वो नाना है और नवासा, बोलो बोलो। ओदी धी भी फातिमा है, ਇਹਦਾ नाम ही फातिमा। वो दादी है, ये पोतरी है। वो भी रोंदी सी, हाँ आखो, वो भी रोंदी सी। एक मदीने दफन है, बोले नहीं कीजिए।
منہ چو کڈو شام دادی مدینے دفن ہے پوتری شام دا لفظ ہی ایسا ہے جان نکل جاندی ایک باری منہ چو کٹ کے ویکھو دادی مدینہ دفن ہے پوتری شام دفن ہے مدینے والے مدینے والی دے رون تو تنگ سان شام والے شام والی دے رون تو تنگ صدقے جاواں جدن مدینے والی مدینے دفن ہوئی ہے ادھر مدینے والا علی گلی کھلو کے آندا سی لو بھائی ساریاں ٹینشناں مک گئی ہیں جے اج دی وجہ تو تانوں نیند نہیں سی آوندی اج مدینے والے آرام نال سوو جدے وین تانوں تکلیف دیندے سن زہرا مک گئی جے تے خدا دی قسم شام والا علی اس بی بی دی شہادت تے ایتھے رکھ کے نا ایتھے کڑیاں والے ہاتھاں تے لاش تے رو رو کے گلیاں چاندے سن لو بھائی تانوں بھی آرام دی نیند آئے گی جدے وین تانوں نہیں سن سون دیندے وہ بھی میری پردے سن وین کراں ترے وین کراں بی بی دے وڈی بی بی پیو دی قبر تے وین کیتے نے چھوٹی بی بی پیو دا سار ایتھے رکھ کے وین کیتے نے طاہر اس بندے دا نام ہے جڑا یزید دا خاص مصاحب سی یزید او دے ہتھوں کھانا کھاندا سی آخری بندہ انہوں ملتا سی تے پھر یزید ملتا سی او دا پروٹوکول آفیسر سمجھو اس دور دا او دے تو بغیر او کوئی گل نہیں سی کردا طاہر او دا نا سی امام حسین دا سر علیہ السلام دا او طاہر دے کمرے وچ سی جتھے طاہر سوندا سی او بندہ یزید دا ملازم او دے کمرے وچ سر سی ایک دن رات ادھی نو آ گیا تے یزید نو کہن لگا او سر کدھرے ہور رکھ کنیا بندہ دی آئی میں چھڈن لگا سر کدھرے ہور رکھ او سکھا کیوں گھبرا گیا او سکھا میں جاگدی اکھاں دی گل کرنا میں خواب دی گل نہیں کردا مننی میری کسے نہیں او سکھا تو ہی تے قابل اعتماد میرا بندہ ہے او سکھا یزید جے میری مننا ہے نا تے میں جاگدی اکھاں نال وینا اے جدوں رات ادھی ٹلدی ہے نا آ پیچھے زندان وچ کوئی بچی روندی پھر اس آکھا جدوں رو کے آندی ہے نا آئے وے میرا مظلوم بابا آئے وے میرا پردیسی بابا آئے وے میرا تسا بابا اس آکھا وہ صندوق والا سار صندوق چ نہیں رہندا وہ صندوق پتہ نہیں کون کھولتا ہے وہ بچوں سار میں جاگ دیاں اکھاں نال وینا وہ تھلے اٹھ دے تے چھت نال لگ کے واپس آندا ہے ہن تو سوچ کٹیا سار ہوئے تے کسے بندے دے سامنے وہ پرواز کلا ہی کردا ہوئے وہ سو سکدا ہے یزید آکھیا تینوں خواب آوندا او سکھیا پاویں خواب آوندا تے پاویں میں جاگ دیاں اکھاں نال وینا او سار اتھوں چک لے میں بڑا اوکھاں میں سو نہیں سکدا یزید بڑا ظالم سی اس آکھیا کدوں وہ سار اساں تینوں اٹھدا دسدا کہن لگا ایک بچی روندی اس آکھیا اگر وہ نہ روے ہائے آکھی جے وہ کہنے لگا پھر ہو سکتا ہے وہ سر اس طرح نہ اٹھے حضرت سجاد نو بلا کے کہنے لگا کون روندی حضرت سجاد فرمایا وہ میری بہن ہے میرے پیو دی تھی ہے اپنے بابے تے غم چ روندی ہے یزید کہنے لگا قیدی ہو سکتا کسے طریقے ہو نہ روے کسے طریقے ہو نہ روے جنہ انہاں ماریا سی نا بی بی نو تے جنہ ماریا سی بی بی دے ویر نو حضرت سجاد علیہ السلام فرماتے ہیں تو میرے پیو دا سر مینوں دے ہو سکتا ہے پھر نہ روے جنہیں ویلے سر مل گیا نا حضرت سجاد ایس پسے منہ کیتے پیچھے بی بی رباب دی گود وچ بی بی سکینہ سن تے آواز دے کے فرماندے نے پھپھی اماں جی بیٹا فرمایا سکینہ کتھے وے فرمایا اس ویلے ماں دی گود وچ عزادارو بی بی سکینہ بہت کمزور ہو سکے سن ماتمیاں کو معافی پہ مانگنا کمزوری اس خاندان نہ لگتی نہیں لیکن میں مجبور ہوں کہ جویں میں پڑھے ہیں اصلی بی بی دا رنگ زرد سی اکھاں سرخ سن اے تماچیاں دے نشان سن کان پھٹے سن ہاتھ کمبتے سن اور بی بی ٹر نہیں سن سکتے شیشے پھر گئے سن کنڈے چپ چپ کے ٹھیکریاں وج وج کے بی بی دیا پیران تے ورم آئے سن بی بی نو کوشش کرتے سن اہل بیت کہ ٹرے نا گود چ رکھ دے سن بی بی رباب گود چ رکھ کے بیٹھے سن احتیاط نال جدوں حضرت سجادہ کہا پھپھی سکینہ کتھے وے بی بی سنتے سن پہ کیوں سجاد فرمایا روز آندے سن میں بابے نو ملنا ہے اجے موچ لفظ نے میرے مولا دے روز آندے سن میں بابے نو ملنا ہے ایک لمحے تو پہنا بی بی پاک نے ماں دی چوڑی چھڑ دیتی
جدوں بی بی کھلوتی ہے نا زمین تے، بی بی رباب آندے نے سکینہ جتھے جانا ہی میں چک کے لے جانی ہوں. فرمایا نا بابا ہے، بابا ہے. حضرت سجاد فرماتے نے تیرے سامنے بابے تے ضرباں چلیاں نے، تیرے سامنے انہاں نوک تے سر بلند کیتا ہے. این بابا کتھوں آنا سی؟ بابے دا سارے سر سن دیا سارا زادارو بی بی کھلوتی زمین تے لیٹ گئی. جمیں بی بی لیٹی ہے سجاد فرماتے نے سکینہ بابے نو آگے پیار کر، تو لیٹے کیوں؟ فرمایا ویر کسے زمانے چ پیو لیٹدا سی تے میں سینے تے آرام کرتی سا. آج میرا دل کرتا میں لیٹا، تو بابا جان دا سار ایتھے رکھ دے. حضرت سجاد نے قبلہ کمیں سنے گا کوئی بندہ؟ کٹیاں رگاں سن جڑیاں او پاسا ایتھے رکھیا، ایتھے سر دے اتے ہاتھ رکھیا. اے زلفاں انج کیتیاں جڑے میرے لو پوندے ہوئے قرآن پاک میں اے ایتھے رکھے اس ویلے سینت. اے میرا قد ویکھ لو، قد دے مطابق بھی ویکھو تے اکھاں کولوں قرآن کنی دور ہے؟ اور بہت نیڑے میں نا، ادھروں ویکھو یار بہت نیڑے نہیں، بہت نیڑے. تسی اپنے سینے تے ہاتھ رکھ کے ویکھو ایتھوں کنے نیڑے. 4 پونے سال دی بچی ہوئے او دے سینہ مبارک تے سر رکھیا ہوئے. ہن سوچو پی اس بچی دیاں اکھاں کو چہرہ کنی دور ہوئے گا. جدے ذہن چاہ گیا وہ دی ہائے نکلی. اے تیاں کفن چوں اوکھا ویندیاں جے، تیاں پھول پے ہون تے اوکھا ویندیاں جے، تیاں مسجد دی چار پائی چ اوکھا ویندیاں جے. ایک ایسی حوصلے والی تھی ہے جدے سینہ مبارک تے پیو دا سر رکھ دیتا سکے ویر نے، اوتے حضرت سجاد نے ہاتھ رکھیا. اے جدوں ایڈی نیڑیوں بی بی نے پیو نو ویکھیا نا، ایڈی نیڑیوں شاید کسے دا آنسو آوے، شاید کسے دی آئے نکلے. جدوں ایڈی نیڑیوں ویکھیا نا تے آج پہلا وہن کر کے بی بی فرمائی ہے بابا تینوں بھی کسے منہ تے مارے ہے؟ فرمایا بیٹی جنہیں تینوں مارے انہیں میں نو مارے. آباد رب بھائی دووے چھوٹے چھوٹے ہاتھ صدقہ جاواں. 3 وین تیاں نو پیکی نگری نہیں پھل دی، پیکا ماحول نہیں پھلدا. 3 وین تیسرے تے میں چھڈن لگا. پہلا وین آج ویکھ کے بی بی فرماندی ہے وے میرا پردیسی بابا اکھاں کھول ایک واری اکھاں. حضرت سجاد فرماندے نے بابا اکھاں کھولن گے تے اور تکلیفاں چ اضافہ ہوئے گا. سکینہ گل کر پیو نال گل کر. جدوں بی بی ویکھیا ہونٹ کٹے، ابرو کٹے، تماچیاں دے نشان، زلفاں سجے دیاں کھبے دیاں سجے، شبیر دا چہرہ مبارک انج کر کے تے سامنے کر کے بی بی پہلا وین کیتا ہے. فرماندی ہے بابا تیرے سامنے مینوں شمر نے ماریا سی نا؟ ہاں. فرمایا صرف اس اوتھے نہیں ماریا، کربلا دے ٹبیاں تو لے کے شام دے زندان تک جتھے او دا دل کیتا ہے اس مینوں اوتھے ماریا. اگلی گل بابا مارن تو بہتی تکلیف ادوں ہوندی سی جدوں مار کے آندا سی عباس نو بلا. میں تماچے بھی چلتی رہی تے چاچے دے تانے بھی حسد کے جاواں لیندی رہی. دوجا جملہ بی بی فرماندی ہے بابا تسی مینوں مدینے اٹھاندے سو؟ جی اٹھاندا سا. فرمایا جدوں تسی اتارن لگدے سو چاچا چکدا سی، جدوں چاچا اتارن لگدا سی اکبر چکدا سی، اکبر باہر جان لگدا سی تے پھپھی چکدی سی. ہاں بیٹی. فرمایا جس دھی نو تھلے ٹرن نہیں سونا دیندے میں کوڑیاں نال بھجدی رہی. مکا دن لگا ہو گئی ہے مجلس. آخری جملہ جتھے بی بی دی ساہ نکل گیا او پڑھن لگا. جی آج ویکھ کے بی بی فرماندی ہے بابا میرے ساہ پہ مکدے نے، زیادہ دیر میں دنیا تے کوئی نہیں. چل اکھاں کھول نہ کھول، ایک واری جنہ ہونٹاں نال قرآن پڑھے، ایک واری انہاں ہونٹاں نال بول کے دس میری دادی دا سر کنی عمر سفید ہویا. آواز آئی بیٹی 18 سال. فرمایا میری بہن سگرا دا سر کنی عمر سفید ہویا. آواز آئی 7 سال. آواز آندی آنکھ کھول میں 4 سال ہے ضعیف. سجاد ہتھاں دے جنازہ اٹھا کے شام دیاں گلیاں جو پوچھ دے سن اے مسافرانو دفن کتھے کر دے ہو؟